لقد رأى من آیات ربه الکبریٰ۔ گزشتہ خطبہ جمعہ دے اندر معراج النبی دا تذکرہ کردے ہیں بات اس مقام تے پہنچی کہ پیارے پیغمبر علیہ الصلوۃ والسلام نو سدرۃ المنتہا تے پہنچا دیتا گیا۔ او سدرہ او بیری دا درخت جڑا آخری سٹاپ اور آخری اسٹیشن ہے، جدے بارے پیارے پیغمبر علیہ الصلوۃ والسلام نے فرمایا کہ او دے نیچیوں نہراں بھی جاری ہوندیاں نے، اور اس بیری نو اتنا خوبصورت کر دیتا گیا، اتنا مزین کر دیتا گیا کہ کائنات دا کوئی فرد و بشر او دا حسن بیان نہیں کر سکتا۔ جدوں پیارے پیغمبر علیہ السلام نے زمینی سفر کیتا، اللہ نے فرمایا لِنُرِيَهُ مِنْ آیاتنا، محبوب اساں تانوں اپنیاں نشانیاں وکھانیاں نے۔ لیکن جدوں محبوب پیغمبر سدرۃ المنتہا تے پہنچے، جبریل نو اصلی حالت دے اندر ویکھیا اور سدرۃ المنتہا نو دیکھیا، پھر اللہ فرماندے نے لَقَدْ رَأَى مِنْ آیَاتِ رَبِّهِ الْکُبریٰ، اساں محبوب پیغمبر علیہ الصلوۃ والسلام نو نشانیاں دکھلائیاں بڑیاں نشانیاں جا کے پیارے پیغمبر علیہ الصلوۃ والسلام نے دیکھیاں۔ جبریل دا اصلی حالت دے اندر دیکھنا بہت بڑی نشانی ہے، سدرۃ المنتہا نو دیکھنا بہت بڑی نشانی ہے۔ اور اس بیری دے درخت دے بارے میں بیان کر چکا کہ اے دا بیر اتنا بڑا ہے کہ ہجر علاقے دے مٹکے دے برابر بیر ہے، اور او دا مٹکا بھی ہجر علاقے دا کوئی چھوٹا نہیں، کم از کم او دے اندر 2.5 من 100 کلو پانی پی جاندا ہے۔ جس مٹکے دے اندر 100 کلو پانی آ جائے اتنا بڑا او دا بیر ہے، اور او دے پتے ہاتھی دے کان دے برابر نے۔ صحیح مسلم دے اندر ایک روایت ہے، پیارے پیغمبر علیہ الصلوۃ والسلام فرماندے نے کہ 6ویں آسمان تے بھی بیری دا درخت دیکھیا گیا، سدرۃ المنتہا نو دیکھیا گیا۔ محدثین نے مفسرین نے او دی وضاحت اس انداز نال کیتی کہ اصل اے درخت ہے تے 7ویں آسمان تے وے، لیکن چونکہ اے دے پتے بہت بڑے نے، اے دا پھل بہت بڑا ہے، تے خود تنا کتنا بڑا ہوئے گا، اے درخت خود بہت بڑا ہے۔ اے 7ویں آسمان تے جڑا درخت ہے نا، اے دیاں جڑاں پھیلدیاں 6ویں آسمان تک پہنچ گئیاں نے۔ اتنا بڑا درخت ہے کہ 6ویں آسمان تو دیاں جڑاں شروع ہوندیاں نے تے 7ویں آسمان تے جا کے دا تنا بند ہے۔ پیارے پیغمبر علیہ الصلوۃ والسلام نے اتنی بڑی نشانی دیکھی، تاں ہی تے فرمایا لَقَدْ رَأَى مِنْ آیَاتِ رَبِّهِ الْکُبریٰ۔ آپ علیہ السلام نے بڑیاں نشانیاں دیکھیاں، جبریل نو اصلی حالت دے اندر ویکھیا، سدرۃ المنتہا نو دیکھیا، اور اے دے نالوں بڑی نشانی پیارے پیغمبر علیہ الصلوۃ والسلام نو جنت دی سیر کروائی گئی۔ پیارے پیغمبر علیہ السلام نو جہنم دے کچھ مناظر دکھائے گئے۔ پیارے پیغمبر علیہ السلام نے جہنم دے منظر کی ویکھے، جہنم دے دروگے دے نال ملاقات ہوندی ہے۔ جبریل نے کہا کہ اے کون ہے؟ پیارے پیغمبر علیہ السلام نے پوچھا جبریل اے کون ہے؟ اے دے منہ تے ہاسا ہی نہیں آیا، اے دے منہ تے تبسم ہی نہیں آیا، اے دے منہ تے مسکراہٹ ہی نہیں آئی، حالانکہ میں مہمان بن کے آیا، اینو چاہیدا اے سی میری آمد تے خوش ہو جاندا، مسکرا پیندا، اے دے چہرے تے تبسم آ جاندا۔ جبریل فرمان لگے محبوب اے دے چہرے تے تبسم والا کیویں آئے؟ اے تے جہنم دا دروگا مالک ہے،
اے تے جہنم دا دروغ ہے، اے دا نام مالک ہے، انہاں دے چہریاں تے ہاسا نہیں آوندا، کیوں کہ جڑے جہنم تے فرشتے اللہ نے مقرر کر دیتے نے، انہاں دی صفت یہ وے علیہا ملائکۃ غلاظ شداد لا یعصون اللہ ما امرہم وہم یفعلون ما یؤمرون۔ اے بڑی سخت طبیعت دے مالک نے پیارے پیغمبر علیہ السلام نو جہنم دا ایک منظر دکھایا گیا کہ لوگ انہاں دے ناخن تانبے دے انہاں دے ناخن بڑے بڑے ناخن نے، تانبے دے ناخن نے۔ وڈے ناخن رکھن والے ذرا فکر کرن کہ وڈے ناخن رکھنا کنہ دی نشانی ہے۔ ساڑھیاں نو بھی کئیاں نو بڑا چاہ چڑھے ہوندہ نا وڈے ناخن رکھن دا، حالانکہ پیارے پیغمبر علیہ السلام نے اینا ناخناں نو تراشن دا حکم دیتا ہے، فرمایا اینا ناخناں نو تراشیا کرو، اے فطرت دے وچوں ہیں، جس طرح مچھاں نو چھوٹا کرنا فطرت دے وچوں ہیں، اسی طرح ناخناں نو تراشنا بھی فطرت دے وچوں ہیں۔ آپ فرماندے نے اینا دے ناخن بڑے بڑے نے تے تانبے دے ناخن نے، اے اپنے ناخناں دے نال اپنے چہریاں دا گوشت نوچ رہنے، اپنے ناخناں دے نال اپنے سینیاں دا گوشت نوچ رہنے۔ آپ فرماندے نے جبریل اینا دا جرم کی ہے، اینا دا قصور کی ہے، اینا دا جرم کی ہے، تے جبریل فرماندے نے محبوب اینا دا جرم اے وے کہ لوگاں دا گوشت کھایا کر دے سن، اے غیبتاں کر دے، چغلیاں کر دے۔ تے توانوں پتہ غیبت کرن والا اپنے مردہ پائی دا گوشت کھاندا ہے۔ آپ جا رہے ہیں نا ایک دن تے رستے دے اندر ویکھیا ایک مردہ جانور پہ آئے تے پوچھیا کوئی تواڈے وچوں اینو خریدن واسطے تیار بھی ہے وے کہ نہیں؟ اے میرے صحابہ میرے ساتھیوں کوئی ہے تواڈے وچوں جیڑا اس مردہ جانور نو خرید لوے؟ صحابہ دے نے خریدنا تے دور دی گل ہے، اللہ دے نبی اینو کوئی فرید اندر بھی لین واسطے تیار نہیں۔ فرمایا کہ جیڑی تسی غیبت کر دیو نا، اے تے مردہ جانور ہے، تسی اپنے مردہ بھائی دا گوشت کھاندے ہو۔ فرمایا لوگاں دیا عزتاں دے نال کھیلن والے، لوگاں دیا عزتاں تے تانو تشنی کرن والے، ایویں کسے دی عزت نہ اچھالیا کر، ایویں کسے تے تومتاں نہ لگایا کر، ایویں کسے تے بہتان بازیاں نہ کریا کر۔ آپ فرماندے نے اے اتنا بڑا جرم ہے، میں ویکھیا کہ تانبے دے ناخن انہاں نو دے دیتے گئے نے، انہاں ناخناں دے نال اپنے سینیاں دا گوشت بھی نوچ دے نے، اپنے چہریاں دا گوشت بھی نوچ دے نے۔ قرآن کیوں نہ کہے لَقَدْ رَأَىٰ مِنْ آیَاتِ رَبِّهِ الْكُبْرَىٰ۔ اساں بڑیاں بڑیاں نشانیاں دکھلائیاں نے، جہنم دے مناظر دکھائے، جنت دے کچھ منظر دکھائے۔ پیارے پیغمبر علیہ السلام فرماندے نے جدو مینوں جنت دے اندر داخل کیتا گیا، پتہ ہی لگا جہنم بھی ہے وے تے جنت بھی۔ آج کئی جنت جہنم دے منکر جام پہنے، آئے جی جنت بھی کوئی نہیں تے جہنم بھی کوئی نہیں۔ اچھا جی پھر بیان کی ہویا؟ آئے جی یہ سارا تصوراتی ہے، لو اے سارا تصوراتی ہے۔ اے تصوراتی نہیں، اے تے ساڑھے ایمان دا حصہ ہے۔ اے تصوراتی نہیں، اے تے ساڑھے ایمان دا حصہ ہے۔ کیویں؟ الذین یؤمنون بالغیب ویقیمون الصلاۃ ومما رزقناہم ینفقون۔
اساں اللہ نو ویکھیا نہیں ایمان رکھنے اساں او دے رسولاں نو ویکھیا نہیں ایمان رکھنے اساں او دے فرشتیاں نو ویکھیا نہیں ایمان رکھنے اساں او دیاں پہلیاں کتاباں نو ویکھیا نہیں ایمان رکھنے اساں جنت نو ویکھیا نہیں ایمان رکھنے اساں جہنم نو ویکھیا نہیں اسی ایمان رکھنے اسی ایمان رکھنے بغیر ویکھن تو ہی رکھنے لیکن اللہ ذوالجلال والاکرام نے اپنے محبوب پیغمبر نو جنت بھی وکھا دیتی ہے تے جہنم بھی دکھا دیتی ہے۔ ایک ہور گل دساں، کوئی دنیا تے آپ مطالبہ کردہ کہ اللہ مینو وکھا دے کہ تو مردیاں نو کیویں زندہ کرنا ہے، کیوں جی کیتا مطالبہ کہ نہیں؟ ابراہیم علیہ السلام نے مطالبہ کیتا، ربی آرینی کیف تحیی الموتا، اللہ وکھا دے مردیاں نو کیویں زندہ کرنا ہے۔ اللہ فرماندے نے اے میرے خلیل اولم تو کیا تو ایمان نہیں رکھدا، یقین نہیں رکھدا؟ ابراہیم علیہ السلام فرماندے نے اللہ ایمان ہے وے یقین ہے وے لیکن میں اکھیں ویکھنا۔ فرمایا میرے خلیل تو تے مطالبہ کیتا، تو تے درخواست پیش کیتی ہے، تو سا مطالبہ کیتا اساں من لیا، لیکن صدقے جاواں محبوب پیغمبر نے مطالبہ نہیں کیتا، اللہ نے بن منگے ہی دکھلا دیتیاں نے۔ کیوں جی مطالبہ کیتا سی آپ نے کہ یا اللہ منو جنت وکھا، اللہ اکبر، بن منگے ہی والا سوفا یوتیکا ربکا فترضا، فرمایا محبوب اسی توانو او کچھ عطا کرانگے کہ توانو راضی کر دیاں گے۔ آپ فرما دینے منو جنت دے اندر داخل کیتا گیا، جدو میں جنت دے اندر داخل ہویا تے کی ویکھیا ایک نہر پئی وگ دی ہے، کی ویکھیا ایک نہر پئی وگ دی، فرما دینے کہ او دے کنارے موتیاں دے، ایک روایت دے اندر ایک او دے کنارے سونے دے۔ جدو نہر ویکھی تے میں پوچھیا جبریل آ کیڑی نہر ہے؟ تے جبریل فرمان لگے محبوب اے او نہر کوثر ہے جدا پانی تواڈے حوض کوثر دے اندر جائے گا۔ آپ فرماندے نے میں ہاتھ ماریا تے او دی مٹی جیڑی ہے کستوری دی مٹی، خوشبوواں آ رہی نے، اچانک تیزی دے نال ایک خوشبو آئی، میں کہا جبریل آ کی دی خوشبو ہے؟ جبریل فرمان لگے محبوب اے اس مشاتا دی خوشبو ہے جڑی فرعون دے کر ملازمت کریا کر دے سی، اے اس مشاتا دی خوشبو ہے تے او دے بچیاں دی خوشبو ہے۔ آپ فرماندے نے مشاتا کون، او دے بچے کون؟ جبریل فرمان لگے ایک دن او مشاتا او ملازمہ جڑی ہے کنگھی کرن والی فرعون دی بیٹی نو کنگھی کر رہی ہے، کنگھی ہتھوں گر جاندی ہے تے بسم اللہ پڑھ کے کنگھی اٹھائی، انہیں کیا اللہ؟ کون اللہ؟ انہیں کیا او اللہ او رب جڑا میرا بھی رب ہے تے تیرے باپ فرعون دا بھی رب ہے۔ انہیں کیا میں یہ گل اپنے باپ نو دس دیاں تے جڑے ایمان والے ہوندے نے وہ ڈگمگایا کر دے، انہیں کیا دس دے، انہیں دس دیتا۔ فرعون نے کیا تسی ایک تانبے دے برتن دے اندر تیل گرم کر دے ہو، انہاں نے تیل گرم کیتا
تے کہن لگے بی بی کلمہ چھڑ دے، اللہ دا نام لینا چھڑ دے، وگرنہ تینوں تیرے بچیاں سمیت اس تیل دے اندر جلا دیتا جائے گا۔ انہیں کہا جان جان دیے تے جائے لیکن ایمان نہ جائے۔ اے دے سامنے ایک بچہ تیل دے اندر سٹھیا گیا، دوسرا سٹھیا گیا، آخر انسان ہے نا تے ماں ہے نا، اینا بچیاں دی فطری محبت ہوندی ہے۔ سیانے کیا کر دینے کہ ماپے تے اولاداں پیچھے سارا کو جی روڑ دین دینے، لیکن ماں اپنے بچے نو ذرہ برابر بھی تکلیف برداشت نہیں کر دی۔ او کیسی حوصلہ مند ماں سی جدے سامنے او دے بچے جلا دیتے گئے، لیکن نہیں گھبرائی۔ آخر ایک بچہ دودھ پین والا جڑا انہیں گود دے اندر اٹھایا، انہوں ہی پکڑ کے سٹھن لگے نے تے ماں دے کلیجے نو کھچ پہندی ہے، تھوڑا جا ہچکچا جاندی ہے۔ پیارے پیغمبر علیہ السلام فرماندے نے جدو ہچکچا جاندی ہے، اللہ نے بچپن دے اندر ہی ماں دی گود دے اندر ہی اس بچے نو بولن دی قوت عطا کر دیتی ہے، تے بچہ ماں دی گود دے اندر بول کے آندا اماں گھبرانا، اے دنیا دیاں سزاواں ان قریب ختم ہو جان گیاں اگر شرک کریں گی، اگر تو اللہ دی توحید دے اندر فرق پائیں گی، قیامت دیاں سزاواں ختم نہیں ہونے والیاں، او تے لمبے عذاب نے، اے دنیا دی سزا برداشت کر لے، آخرت دے مقابلے تے بڑی معمولی سزا ہے۔ بچے نے بول کے ماں نو حوصلہ دیتا ہے، اینا ظالمہ نے اس بچے نو ہی جلا دیتا ہے، اے دی ماں نو ہی جلا دیتا ہے۔ تے جبریل آندے نے او ایمان دی خاطر اپنی جان قربان کرنے والے محبوب اج اونا دی خوشبو جنت دے اندر آ رہی ہے۔ جنہاں نے ایمان دی خاطر اپنی جاناں قربان کی دیا نے، آج اونا دی خوشبو جنت دے اندر آ رہی ہے۔ پیارے پیغمبر علیہ السلام نو جنت بھی دکھائی گئی، فرمایا لَقَدْ رَآ مِنْ آیَاتِ رَبِّهِ الْكُبْرَى، بڑیاں بڑیاں نشانیاں دیکھیاں نے۔ جدوں واپس ہون لگے نے حضرت ابراہیم علیہ السلام دے نال ملاقات ہو جاندی ہے۔ اے ترمذی دی روایت ہے، حضرت ابراہیم علیہ السلام فرمان دے نے سونے ہو پھر جا رہے ہو؟ جی جا رہے ہو تے اپنی امت نو جا کے میرا سلام دے آج۔ ابراہیم علیہ السلام نے تو انو سلام کر لیا، فرمایا محبوب اپنی امت نو جا کے سلام دے آجے۔ جی ٹھیک ہے تواڈا سلام پہنچ جائے گا۔ ابراہیم علیہ السلام فرماندے نے سلام دے نال ایک پیغام بھی دے آجے۔ جی پیغام کی ہے؟ ابراہیم علیہ السلام فرماندے نے جنت تساں ویکھ ہی لئی ہے تے جا کے اپنی امت نو کیا جے جنت دی مٹی بڑی زرخیز ہے۔ جنت دی مٹی بڑی زرخیز ہے تے جنت دا پانی بڑا مٹھا پانی ہے تے جنت رب نے سجائی بھی بڑی ہے۔ تساں سنے ہی ہیں حدیثاں دے اندر کہ اتنے بڑے درخت نے کہ 100 سال گھوڑ سوار سواری کردا رہے تے سایہ ختم نہیں ہوندا۔ جتھے اللہ نے درخت اگائے نے، نہراں چلائیاں نے، محل بنائے نے، اوتھے اللہ دی ذات نے ایک زمین ہموار بھی چھڑ دیتی ہے۔ تو ابراہیم علیہ السلام فرما دے نے اپنی امت نو جا کے پیغام دے آجے، او جڑی ہموار زمین چھڑی ہے نا، او دی مٹی بڑی زرخیز ہے تے پانی بڑا مٹھا ہے۔ تے پیغام کی ہے کہ اپنی امت نو جا کے پیغام دے آجے کہ اے دے اندر شجر کاری ہون تسائیں کرنی ہے۔ شجر کاری ہون تسائیں کرنی ہے، اے دے اندر پودے تسائیں لگانے نے۔ ابا جی کیویں لگن گے؟ فرمایا سبحان اللہ
الحمدللہ لا الہ الا اللہ واللہ اکبر۔ فرمایا جڑا اے کلمات پڑھے گا اللہ جنت دے اندر درخت لگا دیں گے۔ اے تساں میرا سلام بھی دینا تے پیغام بھی، سلام بھی تانوں پہنچ گیا تے پیغام بھی، تے ہن عمل کنے کرنا ہے؟ انشاءاللہ اساں ہی کرنا ہے۔ سبحان اللہ پڑھ دیا رہنا ہے، الحمدللہ کہیں دیا رہنا ہے، لا الہ الا اللہ پڑھ دیا رہنا ہے، اللہ اکبر کہیں دیا رہنا ہے۔ اساں اپنی زبان تو اللہ دا ذکر ادا کر دیا ہی رہنا ہے۔ پیارے پیغمبر علیہ السلام واپس آن لگے نے تے جدوں مہمان جان لگدا پھر اونوں کچھ تحفے بھی دئی دینے تے اللہ دی ذات نے ہن اس مہمان نو بہترین تحفیاں دے نال ہمکنار کر دیتا ہے۔ مہمان جیا مہمان کوئی نہیں تے میزبان جیا میزبان کوئی نہیں، تے جڑے تحفے نے اونا تحفیاں جیسا تحفہ کوئی نہیں۔ سب تو پہلا تحفہ پیارے پیغمبر علیہ السلام نو جڑا ملیا، آپ فرماندے نے اللہ نے میرے وال وحی کی تھی۔ میں پچھلے جمعے چونکہ وضاحت کر چکا کہ سدرۃ المنتہا تے جنیاں بھی گلاں آئیاں بذریعہ وحی ہوئیاں، فاوحا الی عبدہ ما اوحا، اللہ دی ذات نے وحی کی تھی۔ پیارے پیغمبر علیہ السلام وہ گلاں سن دے گا، وہ تحفے نوٹ کر دے رہا، اونا دے وچوں سب تو پہلا تحفہ آپ فرماندے نے اللہ نے میرے وال وحی کی تھی تے وحی کر کے میرے تے 50 نمازاں فرض کر دیتی ہیں۔ کتھے بھول گئے ہو نا؟ کتھے فرض ہوئیاں؟ سدرۃ المنتہا تے روزیاں دا حکم آندا تے زمین تے آندا، قربانی دا حکم آندا تے زمین تے آندا، صدقہ خیرات دا حکم آندا تے زمین تے آندا، حج تے عمرے دا حکم آندا تے زمین تے آندا۔ ایک کیسا تحفہ ہے کہ اللہ نے 7 آسماناں تو اُتے بلا کے عطا کیتا ہے۔ یہ نماز ایک ایسا تحفہ ہے کہ اللہ نے 7 آسماناں تو اُتے بلا کے پیارے پیغمبر علیہ السلام نو عطا کیتا ہے۔ سارے ستے ہیں، نبی دے یار ستے سن، صدیق ستے سن، فاروق ستے سن، تے راتوں رات ہی اللہ دی ذات نے یہ تحفہ دے دیتا تے شاعر نے نقشہ کھینچیا، ستے رہن صدیق فاروق ہوری تو فلکا تے آ جا، چپ کر کے براق تے چڑھ کے لیل اسرا فلکا نو سجا جا، چپ کر کے اقصا وچ نے نشان کئی جو بنائے میں تیرے ویکھن لئی۔ اکھاں چوک چوک ویندنی سارے نبی، دو کو رکتاں پڑھا جا، چپ کر کے لے جا تحفہ پاک نمازاں دا، ول سکھ جا عجز نیازاں دا، میرے ملک تے حوراں سکھ دینی پیاری صورت دکھا جا، چپ کر کے۔ پہلا تحفہ ملیا نماز، دوسرا تحفہ ملیا سورۃ البقرہ دیاں آخری آیتاں۔ فرمایا جڑا اینا آیتاں نو رات نو پڑھدا ہے، اے آیتاں نو کافی ہو جاندیاں نے۔ ایک اور حدیث دے اندر اے دی وضاحت کیتی گئی، جویں نماز دا حکم کنی واری ملیا؟ کنی واری ملیا؟ کم و بیش آندے ہو نا 700 مرتبہ نماز دا حکم دیتا گیا قرآن وچ کہ نماز پڑھو نماز پڑھو نماز پڑھو۔ اسی طرح ایدہ بھی ایک واری اور حکم ملیا زمین تے آ فرما دے نے، میں بیٹھا سا آسمان تو دروازہ کھلیا، آپ فرما دے نے او دروازہ کھلیا جڑا اج تو پہلا کدی نہیں کھولیا گیا۔
جبریل فرمان لگے او فرشتہ آیا جڑا اج تو پہلا کدی نہیں آیا تے آ کے خوشخبری سناندا اللہ دے نبی اللہ نے تانوں 2 نور عطا کر دیتے نے اللہ نے تانوں 2 نور عطا کر دیتے نے ایک سورہ فاتحہ ہے تے ایک سورۃ البقرہ دیاں آخری 2 آیتاں نے تے جیڑا انہاں نو رات نو پڑھدا اونوں کافی ہو جاندیاں نے آمن الرسول بما انزل الیہ من ربہ والمؤمنون کل آمن باللہ وملائکتہ وکتبہ ورسلہ لا نفرق بین احد من رسلہ وقالوا سمعنا وأطعنا غفرانك ربنا وإليك المصير اگے کی ہے لا یکلف اللہ نفسا الا وسعها لها ما کسبت وعلیہا ما اکتسبت ربنا لا تؤاخذنا ان نسینا او اخطانا ربنا ولا تحمل علینا اسرا کما حملته علی الذین من قبلنا ربنا ولا تحملنا ما لا طاقت لنا به واعف عنا واغفر لنا وارحمنا انت مولانا فانصرنا على القوم الكافرين فرمایا سورۃ البقرہ دی آخری 2 آیتاں مل گئیاں ایک اور تیسرا تحفہ ملیا سنا دیاں دلیر تے نہیں ہو جاؤ گے اللہ فرماندے نے سونیو امت تہاڈی ہوئے گی شرط اللہ اکبر امت تہاڈی ہوئے گی شرط اے وے کہ میرے نال شرک نہ کیتا ہوئے اے شرط ہے کہ میرے نال شرک نہ کیتا ہوئے امت تہاڈی ہوئے گی تے بخشش میری ہوئے گی بزرگاں نے صحیح نقطہ پٹیا ماشاءاللہ امت تہاڈی ہوئے گی تے بخشش میری ہوئے گی اے تحفے مل جاندے نے تے واپسی دا سفر لیندے نے جدوں واپسی 6ویں آسمان تے پہنچے تے ملاقات ہوئی جناب موسیٰ علیہ السلام فرمایا جی آ گئے ہو جی آ گیا جا رہے ہو پھر جا رہے ہیں تے کی لے کے جا رہے ہو فرمایا کہ اپنی امت واسطے 50 نمازاں لے کے جا رہے ہیں حضرت موسیٰ علیہ السلام فرماندے نے جی آکھو تے تانوں تجربے دی گل نہ دساں تانوں تجربے دی گل نہ دساں ہے جی دسو اینا کوئی نہیں جے پڑھنی اینا کوئی نہیں جے پڑھنی موسیٰ نبی تانوں کیویں پتہ ہے فرمان لگے میں بھی بتھیری دیر سر کھپا کے آیا انہوں جنہ مرضی سمجھا لو جنہیں مرضی درس کرا لو جنیاں مرضی تقریراں کرا لو جمعے پڑھا لو انہاں باہر نکل کے آکھنا مولوی کون تھے اللہ اکبر انہاں کوئی نہیں جے پڑھنی ہے پتہ ہے لگا تجربے دی گل لب دی ہوئے تے سٹھنی چاہی دی کئی آنو تجربے دی گل دسو نا تو اگلے آندھے لے انہوں کی پتہ ہی جو مینوں پتہ ہے انہوں کی پتہ ہے آپ نے فرمایا اچھا پھر کی کرنا چاہیے دا آئے جا کے رب کے درخواست کرو کہ انہاں دے اندر کمی ہو جائے درخواست کی تھی کمی ہو گئی ایک روایت دے اندر 10 کر کے کم ہوئی
ایک دے اندر 5 کر کے کم ہوئی. موسیٰ علیہ السلام بار بار بھیجتے رہے تو بار بار نبی علیہ السلام جاندے رہے, درخواست کردے رہے. والا سوفا یوتی کا رب کا فتردا, جنی واری بھی گیا نے اللہ نے ایک واری بھی نہ نہیں کیتی. فرمایا محبوب اسی تو تمہیں دینا ہی ہوئے جہدے نال تسی راضی ہو جاؤ, اساں والا نہ کتھے کرنی ہے تمہیں. تے اسی بھی آنے جاندی بار دا کہ پھیرا مار ہی آؤندے تے چنگا سے. 5 رہ گئیاں تے موسیٰ علیہ السلام نے پھر ترلا ماریا کہ میں بڑا سر کھپا کے آج ایک واری ہور لگے جاؤ. فرماندے نے نہیں, ہن جو رب میرے رب نے مینوں دے دیتا ہے بس ٹھیک ہے, میں اے دے تے راضی ہاں. ہن بار بار جاندیا مینوں شرم آؤندی ہے, ہن بار بار جاندیا مینوں شرم آؤندی. معلوم یہ ہویا کہ بار بار ایکو گل بھی نہیں کردیا رہنا چاہیے. کئی انج دا مسئلہ چھیڑ دینا نا مسیتے نمازی, او دی جان ہی نہیں چھڑ دے. دنے بھی اوہی گل, شام نو بھی اوہ گل, اپنے مولوی نال بھی اوہی گل, جمعہ پڑھان کوئی آئے او دے نال بھی اوہی گل, باہروں کوئی درس دینا ہے او دے نال بھی اوہی گل. اونا چھڑنی نہیں گل دی جان جنی دیر تک نمازی مسیتوں نہ ناس جائے. آپ فرماتے ہیں ہون منو بار بار کر دیاں شرم آؤندی. چلو ٹھیک ہے پھر اللہ دی سپرد نکلے, واپس نکلن لگے. فرمایا محبوب جاؤ 3 تحفے تے لے کے چلے ہو, ایک اور تحفہ لیندے جاؤ. اللہ وہ کیڑا؟ فرمایا تہاڈی امت نیکی ایک کرے گی میں او دیاں 10 لکھ دیاں گا, برائی ایک کرے گی تے برائی ایک کی لکھی جائے گی. اگر نیکی دا ارادہ کر کے پروگرام کینسل کر دیتا ہے تے کوئی غصہ یہ نہیں کہ تو نیکی دا ارادہ کر کے ٹھا دیتا ہے چل تیرا گناہ لکھیا گیا, کوئی غصہ نہیں. نیکی دا ارادہ کر کے پروگرام کینسل ہو گیا پھر بھی ایک نیکی, تے جے برائی دا ارادہ کر کے پروگرام کینسل ہو گیا تے پھر بھی ایک نیکی. برائی دا ارادہ کر لیا لیکن کینسل کر دیتا, پروگرام ٹھا دیتا, کوئی مسئلہ سن لیا, تقریر سن لئی ہے, یا اللہ دے کولو توبہ دی توفیق مل گئی ہے, انہیں ارادہ کینسل کر دیتا ہے. فرمایا انہوں برے ارادے کینسل کرن دی بھی ایک نیکی لکھ دے ہو. پیارے پیغمبر علیہ الصلوۃ والسلام نو جاندیا جاندیا اے بھی تحفہ مل گیا, نیکی ایک بنن گیاں تے نماز ایک پڑھو گے بنن گیاں 10, ایک پڑھو گے تے 10 بنن گیاں تے 5 پڑھو گے تے ہون صاحب سیدھا ہویا نا. نماز آپ 5 پڑھو گے ثواب میں 50 دا دے دے. محبوب اسی اپنی گل تو کدی پھرے, اسی اپنی گل تو نہیں کدی بدلے. اسی آنے اساں بھی کتھے بدلنا, اساں جے ارادہ کیتا نا نہیں پڑھنی ہے تے نہیں پڑھنی ہے مولوی جی. اسی نہ پڑھن چ پکے ہوئے ہیں, اللہ پڑھن چ پکیاں کر دے. ہولی ہولی آندے ہو پہ اللہ پڑھن چ پکیاں کر دے. واپس آئے نا تے واپسی ہوئی آسمانہ تو زمین تے کیڑے حصے چ کتھے؟ ہاں ٹھیک ہے ماشاءاللہ, ڈر چک دے کیوں؟ مسجد اقصیٰ چ واپسی تے مسجد اقصیٰ تو پھر بیت اللہ دے اندر, بیت الحرام دے اندر, مکے دے اندر واپسی. مسجد کڈا پیارا سفر ہے جڑا مسجد تو ہی شروع ہو رہا ہے تے مسجد ہی ایتھے کئی اندر ملہ ہی توڑ مشین ٹاکی ہے. کوئی خدا دا خوف کریا کرو, گل کتھے جاندی ہے. کوئی نبیاں نو تے معافی دے چھڑیا کرو. اللہ نے اتنا بڑا معجزہ دکھایا تے سفر کروایا مسجد تو, جاندیاں بھی مسجد تو مسجد تے واپسی بھی مسجد تو.
معلوم ہوا جنی خیر لبے گی اینا مسجداں چوں ہی لبے گی۔ مسجد اقصی چ آئے، پھر بیت اللہ دے اندر آئے، واپس آئے نا تو آپ پریشان، ابو جال ٹکریا، سناؤ کوئی نویں تازی؟ اللہ اکبر۔ آپ فرماندے نے راتوں رات میں 7 آسماناں دی بھی سیر کر آیا، بیت المقدس بھی ویکھا۔ کہنے لگا ایک گل اپنے قبیلے دے سامنے بھی کرو گے؟ میرے سامنے تے کر لی جے، اپنے قبیلے دے سامنے بھی کرو گے؟ آپ فرماندے نے ہاں میں کراں گا۔ انہیں سارے سردارانوں بلایا تے اے سارے تجارت کرنے والے۔ سورہ قریش دی تفسیر سنی ہے جنا؟ کنے کنے سنی؟ ہاتھ کھڑا کرو ہاں بتا۔ سورہ قریش دی تفسیر دے اندر میں بیان کیتا سی، اے مکے والے 2 سفر کر دے سن، ایک یمن دا تے ایک ملک شام دا۔ انہاں نے چونکہ بیت المقدس ویکھیا سی، کہن لگے او دا حلیہ بیان کرو۔ تو ہن بندہ نماز پڑھا کے جتھے ایک واری آ جائے حلیہ یاد تے نہیں نہ رہندا کہ او دے بوئے باریاں کنے نے، بٹن کنے نے، فلانی شاہ کنجے، او دا رقبہ کنا ہے، کنے فوٹے، کنیاں صفحہ نے، یاد تے نہیں نہ رہندا۔ تے پیارے پیغمبر علیہ السلام فرماندے نے میریاں اکھاں دے سامنے بیت المقدس کر دتا گیا، او سوال کردے نے تے میں انہاں نوں دسدا جانا، وہ سوال کردے نے میں انہاں نوں جواب دیندا جانا وا۔ تے آخر کار انہاں نے پوچھیا حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ دے کولو۔ حضرت ابو بکر صدیق فرماندے نے او چلے تسی ایس گل دا انکار پہ کر دیو، میں تے اے دے نالوں وی وڈی گل تے یقین رکھنا وا۔ آپ تے منٹاں سکنٹاں دے اندر 7 آسماناں دی سیر کر کے آئے نا، تے روزانہ پیارے پیغمبر علیہ الصلوۃ والسلام تے منٹاں سکنٹاں دے اندر سدرۃ المنتہا تو اتوں وہی آپ تے نازل ہو جاندی ہے۔ تے تسی ایک گل دا انکار پہ کر دیو، اسی تے روزانہ منن واسطے تیار ہاں۔ اللہ دے حضور دعائے اللہ سانو انہاں معجزات تے کما حق ہو یقین رکھن دی توفیق نصیب فرمائے۔ سبحان ربک رب العزت